الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ بالکل انوکھی جیہی، نویکلی جیہی نظم لے کے، جیہدا سرنامہ اے نگھ۔ نگھ کی اے؟ آہ جیہڑی سیال وچ نئیں بندی، جھٹ کو جھڑدا جھڑدی بندی اے، مڑ اس توں بعد اوہ گوی جاندی اے۔ تے اوہدا سرنامہ نگھ۔ نگھ کی اے کہ میں ساں، اوہ سی، میں ساں، اوہ سی، چن دی لو سی، جیہڑے اوہدے ہتھ گجرے سن، اوہناں پھلاں دی خوشبو سی۔ میں ساں، اوہ سی، چن دی لو سی، جیہڑے اوہدے ہتھ گجرے سن، اوہناں پھلاں دی خوشبو سی۔ مینوں اوہدی لت دی ڈھو سی، مینوں اوہدی لت دی ڈھو سی، نگھ جیہی سی بھاویں پوہ سی، نگھ جیہی سی بھاویں پوہ سی۔ امید کرنا کہ تہانوں نظم پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔